والوں تے بھی غور کرنی چاہیے. میں آخیا جے تو آویں مددگار والے پاسے تے صحابہ دیاں عظمتاں دے کانفرنساں کریں سانو او دے نال دکھ نہیں. دکھ اس لیے ہوندا جلے ڈنڈیاں مار دے ہو. اے حدیث پڑھ کے ترجمہ کرنا کہ صحابہ حضور دے مددگار نے. تے صحابہ نے تو نہیں آکھیا بھی حضور اللہ کے سوا تو کوئی مدد کرتا ہی نہیں ہے, کوئی یہ شرک تو نہیں ہو رہا. بٹھے بول دے پے اوے انصارا دا مطلب یہ مددگار نہیں تے میرے نال گل کرو. سمجھ آ رہی ہے؟ تے جے صحابی ہو کے اس جملے دا لطف میں ہن ویکھنا کیڑا لیندا ہے. جے امتی ہو کے نبی دی مدد کر سکدے نے تے نبی ہو کے امت دی نہیں کر سکدا. ایک تے عقیدہ واضح ہو گیا. دوسری بات فرمایا کئیاں نو میرا وزیر بنایا ہے تے وزیر دو دا تے نام لیا نا. فرمایا ہر نبی واسطے اللہ نے وزیر بنائے نے. میرے بھی 2 وزیر زمینہ چ نے 2 آسمانہ چ نے. کیڑے کیڑے؟ فرمایا آسمانہ لے جبرائیل و میکائیل نے اور جڑے زمینہ چ نے حضرت ابو بکر و عمر پاک نے. لیکن ایک گل سن کے جانا نہیں نا, میں دور طالب علمی سا سب تو پہلے اس حدیث دی شرح میں تاجدار حافظ آباد خطیب الاسلام پیر سید شبیر حسین شاہ صاحب دی زبانی سنی سی. آج میں بالکل اسے نیت دے نال بیان کر رہا. اللہ تعالیٰ انہاں دے مزار تے کروڑاں رحمتاں دا نور. سمجھ آئی نا؟ بالکل انہاں دے نام لے کے, چونکہ آج تو انہاں دے میں گھرانے آیا بیٹھا نا. پھر مٹھے پہ بول دیو فرانٹ سیٹاں والے او تکڑے ہو میرے سنگیو. او پتر ادھر ویکھ ہوئے, یہ اندر اپنی کمپنی دے بندے ہی نے. اچھا پھر ٹھیک ہے. میں کہا بڑے پیچھے بھیجتے ہیں, کوئی مسئلہ تو پتر باہر ہوں مینوں پسینہ آ گیا. ہوں خیر ہے, ہوں میں گھنٹہ ہور کٹ جاواں. میں 20 منٹاں دا ذہن رکھیا تے ٹائم میں کو نہیں ویکھیا. میں کہا چلو ہوں 11 تو پوریاں کریے نا, 11ویں جو کھانے ہاں, باقی گلاں بعد چ نے. پتر جے ساڈی کمپنی دے ہو تو ٹھیک ہے, تے جے نہیں تو پھر باہر آنا ویکھاں صحیح کیڑی کمپنی ہے تیری, لوکاں نوں بھی پتہ لگے. بہرحال اللہ تعالیٰ خیر و برکت عطا فرمائے. جڑے جاگ دے بیٹھے ہو سبحان اللہ آکھو تے سجے کھبے نہ ویکھو. گل بڑی خاص جاندی پئی ہے. وزیر تاجدار حافظ آباد کہندے نے بھی پہلی تے گل اے بھئی وزیر کیدے ہوندے نے. علماء شرعی کیتی ہے. فرمایا وزیر ہوندے نے بادشاہ دے. ڈونگی یہ گل پر ایڈی بھی ڈونگی نہیں کہ تسی تھلے ہی رہ جاؤ تو میں اتاں ہی رہ جاواں. ایڈی بھی ڈونگی کوئی نہیں ہے. گل سمجھیا جے تھوڑا جہا سمجھ آؤں دی بھئی ہے. گرامی قدر حضرات فرمایا اے وزیر نے. وزیر کہتے ہوندے نے بادشاہ دے. ادھر ویکھیا ہن اگلا جملہ نا بڑا ہی لطف والا, تانوں فوراً او سیڑھی تے لے جائے گا. فرمایا وزیر کون نے؟ ابو بکر و عمر زمین دے وزیر, جبرائیل و میکائیل آسمان دے وزیر. فرمایا دسو انہاں وزیراں دے بادشاہ دا نام کی ہے؟ ایتھے کئی تے چپ کر جاندے نے پر سنی بولدا ہے. اس بادشاہ تو مراد تے میرے تاجدار مدینہ دی ذات اقدس ہے نا. حضور نے فرمایا میرے وزیر, تو پھر بادشاہ تے ہی ہوئے نا جی. ایک تے حضور دی بادشاہی ثابت ہو گئی. اور دوسری بات اگلا جملہ تانوں اور لطف دے گا. ٹائم پتہ نہیں کی ہویا 2 دا 2:30 دا 3 دا میں کو نہیں جے ویکھیا تے نہ میں جے ویکھن دے موڈ وچ 11 دا ہے. کہندے 11 دا ہے. لو بھائی گھڑی پٹی ہو گئی جے, نہیں توجہ فرما رہے آپ. اچھا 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 یہ 11 تو مراد ایک 11 ہوندے نے 11 ایک 11 ہوندے نا یار. اے جے صحابہ اہل بیت دے یار. یہ 11 دا ٹائم ہویا ہے نا تے پھر منہ دے جڑے 12 بجے نے ہٹاؤ تے 11 والی سبحان اللہ سناؤ, پھر اگلی گل کریے. اے جڑے گوڈے پھڑی بیٹھے ہو چھڈو سونیو گوڈے, تکڑے ہو کے بیٹھو ذرا, گوڈے چھڈ کے بہت ذرا گل. ایک تے وزیر آکھن دے نال بادشاہی ثابت ہو گئی. تو دوسری گل آپ فرماؤں لگے اوے سنیو, او جے کو منکر بیٹھا تے او بھی سنے. پھر انہاں دی للکار تے انہاں دی ہوندی کہنے اوے کو منکر بیٹھا تے او بھی سنے. کہنے لگے دسو اے جڑے وزیر نے آسمانہ تے اے مر گئے نے کہ جیوندے نے؟ کہندے یہ تے جیندے نے. فرمایا پکا رہی. فرمایا تھلے لاتھ. تے کہنے لگے حضرت عمر پاک شہید ہوئے سن کہ نہیں؟ آکھے شہید ہوئے سن. تے شہید زندہ یا مردہ ہے؟ آکھے وہ زندہ ہے. کہندے یہ بھی زندہ ہے. آکھے اچھا اے پکا رہی, کام آئے گی گل. دسو حضرت فاروق اعظم رضی اللہ عنہ تو شہید ہوئے, حضرت صدیق اکبر نو کیویں موت آئی؟ فرمایا کہ اے او زہر جڑا سپ نے ڈنگ ماریا سی او کالے نے. نہیں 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 یار بنو یار یار. او زہر اوت کر آیا تے آپ دی شہادت سری ہے. فرمایا جی آپ دی بھی شہادت تے آپ بھی زندہ نے. آکھے آہو. تے آپ فرماؤن لگے پھر تینوں موت کیوں پیندی ہے؟ او جے دے وزیر زندہ نہیں انہاں دا بادشاہ کیویں مر گیا ہے؟ تے فرماؤں دے نے پھر فاضل بریلوی دی گن مان لے, تو زندہ ہے واللہ, تو زندہ ہے واللہ, میری چشم عالم سے
क्यों भाई हदीस पाक दे विचों कैसे कैसे मोती निकल के आए हैं। गिरामी कदर हज़रात अजे भी गल कोई नहीं जे मुक्की। पहलो सी मददगार, दूसरे नंबर ते वजीर, तीसरे नंबर ते ससुराली रिश्ता। आपनू पता है रिश्ता की है? इन्हें एक वंड कर छड्डी जे। साडे बड़े बड़े मोतबर तरीन लोग तशरीफ फरमा ने। बस औकात ना एक जुमला है लोग बोल देंदे ने, मैं ये नहीं कहता कि उत्ते को फतवा लगता है, लेकिन मैं ये जरूर आखांगा कि यह जुमला को वजनी जुमला नहीं है। और ये राफसियां का जुमला जो साडे सटेजां ते चढ़ गया है केड़ा आखे जी कुछ दर वाले ने कुछ घर वाले ने। ये कोई एडा वजनी जुमला कोई नहीं, मैं तुहानूं सही दसदा पिया जे। हुण समझ आई है मैं की कह रहा? तुसीं आखो कि मौलाना जी थोड़ी जी वंड कर दे। मैं क्या करनी है वंड? लोग पता ये जुमला बोल के की कहना चाहते हैं? सिर्फ वो हजरत अली पाक शेर खुदा, मुश्किल कुशा, दामाद मुस्तफा, ज़ौज ज़हरा, ताजदार हल्लता, मुराद कुल कफा रज़ी अल्लाहु अन्हु आप दी तरफ वो घर वाले ने, बाकी सारे दर वाले ने। मैं कबूतर तेरी ते नीयत है ना, ए इमाम अहमद रज़ा दे मलंग ते इलियास कादरी दे नौकर नूं भी सुण पता लगी असल मसला की है। मैं कहा जिन्होंने तू दार वाले कह के पीछे करदा पिया ना, मैं कहा मैनू एक गल दस, ए हजूर ने ससुराली रिश्ता जिक्र ही इस वास्ते कीता है। मैं कहा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे घर हजरत अम्मा आयशा पाक ने किहदियां बेटियां ने? अगे सिद्दीक़ अकबर दी। मैं कहा ठीक है। हजरत अम्मा हफ्सा पाक किहदियां बेटियां ने? अगे हजरत उमर पाक दी। मैं कहा इत्थे खलो रहे, बाकी बाद दीयां गल्लां ने, वो भी मैं अगली हदीस सुनाना तुहानूं, फिर बंद करांगे। मैं क्या अगर जिन्होंने रिश्ता दिता है अगर वो घर वाले ने तो जिन्हों को लिया है नहीं समझे, मैं गल नूं खोल दिना ताकि वंड हो जाए। हुजूर अकरम अलैहिस्सलाम ने इरशाद फरमाया कंजुल उम्माल दे अंदर अली अल मुत्तकी अल हिंदी कई तुरुक दे नाल इस हदीस नूं लिखिया। फरमांदे ने कि नबी पाक अलैहिस्सलाम अल्लाह ने मैनू एजाज दिता या अल्लाह कोलों मैं मंगिया अल्लाह ने दिता है। की एजाज है? फरमाया हबीब प्यारे जिन्हों तुसी रिश्ता देना है असी ओनू भी जन्नती बना छड़िया, जे देखो लेना है असी ओनू भी जन्नती बना छड़िया। ये हजूर दा एजाज है। कई आज पहली मरतबा हदीस सुनी होनी, उलमा ते खुश होए ना भी चलो आज ट्विनिंग हो रही है। अवामुन नास तुसी सुन के परेशान ना होया करो, इन्हां गल्लां नूं जरा इत्थे दिल दे विच जगह दिया। जेदे नूं हुजूर रिश्ता दिता है वो भी जन्नती ते जिन्हां को ले आए वो भी। मैं क्या हजरत अली पाक नूं सैयदा पाक अकद दे विच दित्तियां, हजरत उस्मान गनी नूं दो बेटियां दित्तियां यके बाद दीगरे, इन्हां दी जन्नत पक्की हो गई। हजरत अबू बकर पाक दी बेटी लेके आंदी, अबू बकर दी जन्नत पक्की। हजरत उमर पाक दी बेटी आई, उन्हां दी जन्नत पक्की। मैं क्या अजकल दे बिगड़े होए लोकां दी भी छतरौल हो जावे, बिगड़े होए लोकां दी हैं। मैं क्या दस होए नबी पाक दियां हरम पाक दे विच एक बीवी है जिहदा नाम उम्मे हबीबा है। दस ना इहदे अब्बे दा नाम की है? ये ते चुप। मैं क्या हुण ही तो पता लगना मेरा पुत्रा, हुण मैं तैनूं लाउना टेस्टर। शाह जी हुणी तो टेस्टर लगना है। मैं क्या ये वो औरत है जिहड़ी मोमना दी मां है, इहदे बाप दा नाम अबू सुफियान है। ये अबू सुफियान दी बेटी है रज़ी अल्लाहु अन्हु। इन्होंने कलमा पढ़िया फतह मक्का, बास कहते हैं नहीं वो डर से पढ़ा था। चुप कुत्तिया, तैनू कहने दसिया उन्होंने डर दे नाल पढ़िया? जे डर दे नाल भी पढ़िया ते सुन ला, मेरे रब ने कह छड़िया है मिन कबल अल फातिह व बाद अल फातिह। ओए फतह मक्का तो पहले जना कलमा पढ़िया है वो भी जन्नती ने, जना बाद विच पढ़िया है वो भी जन्नती। तू किथे बैठा है जना ते रब मोहरा लावे? बोलो सुभान अल्लाह। तू अज उन्होंने बाहर कढ़दा फिरना, हया नूं हाथ मार। गिरामी कदर हज़रात मैनूं हुणी शाह साहब एक गल दस के गए ना कि जिहड़ा हज़रत अमीर मुआविया दा इनकार करे, ये हज़रत अबू सुफियान दी बेटी है ते हज़रत अमीर मुआविया दी सकी भैन जे हज़रत उम्मे हबीबा। पर मैं जिहड़ा इनकार करे ना, कहना समर साहब मैं अजकल इस स्टेजां ते कह रहा सैयद हो के, और मैं कहना गल जज दी सैयद नूं है, अल्लाह इंदे सैयदां नूं खुश रखे। हज़रत शाह साहब कहने लगे मैं कई पीरां नूं आख्या जिहड़े बिगड़े फिरदे ना अपने आप नूं सैयद कहंदे ने, और हज़रत अमीर मुआविया दा नाम बक बक करदे ने। आप फरमाउंदे ने पहलो मनो नूं समझाउणा ओ सैयदो जेड़े इंज दे बिगड़ गए हो ते हज़रत अमीर मुआविया दी दुश्मनी दे अंदर तुसी इमाम हसन नूं भुल गए हो। ओ जेदे नाल साडे वड़के इमाम हसन ने सुलह कर लई है,
تو کی کہنا چاہنا ہے؟ یا امام حسن کے پیچھے کھڑا ہو جا یا سادات پورا چھڑ کے پیچھے چلا جا. اوے آج چوک کے بول اوے سید ہو کے دس. میں کہا سید ہے گل کرے تو پھب دیئے اسی کریے تو کلپ کٹ کے گستاخ بنا دینا ہے نا. سمجھ آ رہی ہے؟ او دس دینے او سید ہو امام حسن دے پیچھے کھڑے ہو جا بس اپنی زبانہ بند کر. یہ انہاں واسطے جڑے بگڑے ہوئے نے نہیں توجہ فرما رہے نا یار. اور او درباری مولوی جڑے کہندے نے بچی ہو جیا ہوے سانو قبول ہے. میں کہ سونے شاہ صاحب نے جملہ مینوں دل نو لگا. انہاں کہ میں بھی دسدا پیاں او سید جڑا نبی دے کسی صحابی دا انکار کردا ہے مینوں اے ہزاراں درجے ود کے پسند ہے کہ میں نبی دے صحابی دا انکار نہیں کردا میں ایداں دے بگڑے سید دا انکار کر دینا. او بولو اے اس گل دا وزن کو سید ہی سمجھ سکدا ہے. یہ انہاں بگڑی ہویاں واسطے پیغام ہے. ہن رہ تھوڑے جے دانے گئے نے پیٹ دے نے بھی اسی ہن پیر تے کواڑا مار بیٹھے ہیں تے وڈ اپنے دونے ہی بیٹھے نے. حیا نو ہاتھ مارو اپنے آپ نو سیدھا کرو. تواڈے معاملات تواڈے وڈکیاں نے سارے سیدھے کیتے نے. اپنے بزرگاں دے پیچھے ہاتھ بن کے کھڑا ہو جا اللہ اللہ خیر چلے. نہیں تے لوگ کی تینوں پوچھ ہی سکدے نے نا یار تیرے وڈکیاں نے تے فیصلہ کیتا ہے تو کس تینوں بہت ہی سمجھ آ گئی ہے. انہوں نے یہ ظلم کیا یہ ظلم کیا. تو کی یہ کہنا چاہنا امام حسن نے ایک ظالم کو سب کو دے دیا. سمجھ آئی ہے؟ ہاں وہ کہندے نے کسی صحابی دا انکار کرنا تو بہتر ہے ایداں دے گندے دا انکار. آ چل دفعہ پراں جا جے تو نبی دے صحابیاں دی عزت نہیں کر سکدا پراں چل. ساڈے کول بھی تیری عزت کوئی نہیں ہوندی. قیامت والے دیہاڑے پھر سامنے آمنے گلاں ہون گیاں. گلاں کرنا ہے تو بگڑن دی کوئی لوڑ نہیں. پہلی پیڑھی وچ بندے بگڑ جان تے سائیں فارغ کر دیندے نے. نوح علیہ السلام دا بیٹا پہلی پیڑھی وچ نہیں سی فرمایا انہ لیس من اہلک یہ تیری اہل بیت وچ ہے ہی نہیں. میں کہا تکڑا ہوئے نسب دے غرور کرنا لیا. سنو جتنے بھی بگڑے ہوئے ہیں یہ ان کے لیے پیغام ہے. اسی تہاڈا عمل ویکھ کے تانوں کوئی نہیں منیا تہاڈی نسبت ویکھ کے منیا. لیکن تسی آپ نسبتاں دا قتل کر دے ہو. تانوں اپنی نسبت یاد ہے تانوں نبی دی نسبت نہیں یاد. یہ صرف سادات بولے ہیں دا مطلب انہاں جملے دا وزن محسوس کر لیا ہے. اپنی نسبت تانوں یاد ہے صحابہ نوں جڑا نبی دے نال نسبت نہیں یہ یاد کوئی نہیں. خدا کے بندو اس مسئلے کو سمجھنے کی کوشش کرو. اس واسطے انہوں نے تے ایک اور گل کیتی ہو میں سٹیج تے کر نہیں سکدا. یہ بھی میں تو انداز چھڈا انہوں نے اس تو بھی بڑا بدنی جملہ بولے ہے. وہ کدی موقع بنیا تو پھر میں تانوں سناواں گا. آج نہیں کئیاں دا ہاضمہ بڑا جلدی خراب ہو جاندا ہے نا. اس واسطے میں ایتھے ہی رکھنا. اپنے بزرگاں نو سلام کرو. اپنے بزرگاں دے فیصلے دے پیچھے کھڑے ہو جاؤ. اللہ اللہ تے خیر صلی اللہ. لڑاون والے تے لڑاوندے ہی رہندے ہوندے نے. پر میں کہتا تینوں اناہی والی گل یاد کوئی نہیں ہے. حضرت امیر معاویہ تشریف فرما سن نا گل بہت لمبی ہے لیکن میں صرف ایک بندے نے پوچھا حضرت اے دسو کہ حضرت امیر معاویہ نو پوچھ دے پے نے. آپ آ کے پوچھن لگے اے حضرت علی دے بارے کوئی شے دسو. حضرت امیر معاویہ دے جملے سنی میں ذمہ داری دے نال بیان کرے. آپ نے فرمایا حضرت علی پاک جب گھر سے نکلتے تھے ایسے لگتا تھا جیسے 14ویں کا چاند نکل آیا. دیکھیں نا ایتھے کون بولے ایتھے کو ڈوم بولے جھوٹ بولے تو سارے بول دے ہو. میں تو انہوں حوالہ دے کے گل کردا پیا. حضرت امیر معاویہ جب وہ گھر سے علی نکلتے تھے تو لگتا تھا 14ویں کا چاند نکل آیا. اور فرمایا جب وہ تقریر کرتے تھے لگتا ہے کہ شیر بول رہا ہے. سارے سہم جاتے تھے. اور اگلا جملہ فرمایا علی جب بانٹتے تھے لگتا تھا دریا کا ایک کنارہ ٹوٹ گیا ہے جس کا جو چی ہے علی کے در سے لے کے چلا جائے. اوے ہاتھ چاک کے بول اے علی دی سخاوت بیان پیا کرنا. ایسے لگتا تھا جیسے دریا کا ایک کنارہ ہی توڑ دیا ہے. جو چاہو اپنی جھولیوں میں بھر کے لے جاؤ. اور اگلا جملہ اوے اگے بولو اگلا جملہ سبحان اللہ کھو. حضرت امیر معاویہ سے کہنے لگے اچھا اے تے سانا تسی افضل ہو یا علی افضل نے. حضرت امیر معاویہ کہنے لگے اے پوچھنے والے ذرا غور کر. تو کہتا ہے میں اوے علی کے مقابلے میں مجھے لاتا. بولو سنیا خود ادر بیک فرمایا حضرت علی نے جو میری طرف خط لکھا ہے
تو بھی علی دا خط افضل ہے. اے تیرے پیو نے بیان کرنا ہے. ہاتھ اٹھا کے بولو یہ وہ شان علی ہے جو حضرت میرے معاویہ بیان کر رہے ہیں. فرمایا اے جڑا خط لکھیا نا علی نے میرے حل، اے خط میرے تو آل ابو سفیان تو افضل ہے. تینوں کوئی نہیں سمجھ آئی علی کون ہے؟ اور سنا اگلی گل بھی میں ذمہ داری نہ اے پوری میں روایت بیان کر دے پہ جنج ہے. جدوں آپ نے گل بیان کیتی نا تو بیان کرنے تو بعد آپ کو پتہ لگ گیا بے اتھے دو چار کمینے بیٹھے نے جڑے علی دی شان سن کے ساڑ دے نے. دو چار کمینے بیٹھے نے جڑے ساڑ دے نے. آپ نے پتہ کیا آپ نے فرمایا مجمع چو جڑا بندہ اٹھ کے مینوں علی دی شان سناوے آج امیر معاویہ کو لو انعام لے کے جاوے. اجے نہیں ایک بندہ اٹھیا انہیں ایک شعر پڑھیا علی دی شان چ، آپ نے ایک شعر دا 1000 درہم انعام دیتا. اوے اگلی گل مٹھا نہ ہوئی ہون پتہ لگنا ہے. انہیں آکے حضرت ایک شعر پڑھی ہے اتنا مہنگا. آپ فرمایا اے تے علی دے شان دے وچ میں کچھ بھی نہیں دیتا، سارا کچھ دے چھڈا علی پھر بھی اعلیٰ ہے. ہائے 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 اللہ آپ کو خیر و برکت دے. بولو یا ہون حیدر دے نعرے لا نا پتہ لگے سنی پہ بیان کرتا ہے. سمجھ آ رہی ہے کوئی نہیں آ رہی؟ اے روایتاں بھی بیان کر. میرا خیال ہے ہون قوم تھک گئی ہے تو میں تو جی 8ویں حدیث مکمل کو نہیں کیتی پائی. اچھا جو آج بھائی جی میں پنجابی چادر پھدی گیا کہہ بیٹھا کہتے ہیں یاراں دے پتر تینوں پوریاں کرنیاں پہن گیاں. چلو وہ بھی میں کر دیتا ہوں لیکن یہ حدیث سن لے. اوے پائی او سنیو انہاں 2 نمبراں نے تواڈے چھوٹے ہی ایندے لا چھڈے نے. یقین کرو ایندے لا چھڈے نے. سانو جدوں آنا پیندا ہر پاسے رندا مار کے پہلو سیٹ کرنا پیندا ہے. اس واسطے میں آپ کو یہ بات کہہ رہا ہوں. توجہ ہے بھی سب حضرات دی. درویشا او درویشا یہ ویسے ہے ایداں دے بچے جڑے گاڈ گفٹ ہوندے نے. عام بچہ نہیں میں تمہیں صحیح دستا پیا جی. اللہ تعالیٰ زندگی والا فرمائے. درویش بندہ ہے درویش. جاگ دے بیٹھے مکمل کر لئیے. نبی پاک علیہ السلام نے فرمایا ہے نا جو میرے وزیر بھی نے انصار بھی نے تو میرے سسرال بھی نے. شان میں دسی کھلوتا سسرال دی. وہ جملے دی بانڈ میں کر رہا سی کچھ گھر والے کچھ در وہ کہنا چاہتے ہیں بس یہی کر لے باقی سارے در والے باہر ہی. میں کہ جدو تیرا سورا آوے نا تو کروں بوئے باہر بٹھاؤنا. سورا آوے تو بوئے باہر. آخر کیوں میں بوئے باہر انہوں بٹھایا تو پھر میں کہا کیوں کہندہ حکومت نہ پنگا نہیں لینا. وہ سمجھے میری ستی پئی قوم. وہ میں کہا مسئلہ کہندہ میری بیگم میں کر رہن جو کا ہونا مینوں نہیں ٹھوڑنا کہنا میرا ابا باہر ہے. میں کہا ہوں تینوں پھر سمجھ آ جانی چاہی دیئے بھئی جینا نو بندہ تیاں دے وے کہ او کار آلے نے تو جینا تیاں ساڑھے کار نے او بھی ساڑھے کار آلے نے. پھر تے جی حضرت علی کار آلے نے تے ابو بکر عمر تے سفیان بھی کار آلے دارہ لے کہہ کے نہ کرو باہر نہ کٹ نہیں تو عقیدہ اہل سنت جو باہر نکل جائیں. سمجھ آ رہی ہے جناب؟ لیکن حدیث اجے بھی نہیں ختم ہوئی. یہ دے وچ تے لطف ہے جڑا تانوں سنا. نبی پاک علیہ السلام نے ایسے بندے جو میرے صحابہ کرام کو برا بھلا کہیں نقص نکالیں پھر تسی کی کرنا ہے بیٹھے ہو. ہائے آقا علیہ السلام نے فرمایا لا تناکحوہم ولا تجالسوہم ولا تصلوا معہم ولا تصلوا علیہم ولا تسلموہم. مٹھے بول دے پہو مٹھے حدیثاں تے بولیا کرو سونیاں. سمجھ آ رہی؟ فرمایا جی ایسا بندہ جڑا میرے صحابہ نو برا پلا آکھے فرمایا نہ انہاں دے نال نکاح کرنا ہے نہ رشتہ دینا ہے نہ لینا ہے. واہ بھائی دا مطلب گال دے وچ وزن تے ہے. سمجھ آ رہی نا؟ دوسری بات فرمایا انہاں نو سلام بھی نہیں آکھنا کیونکہ جڑا لعنت دا مستحق ہے چلو نہ بولو اس سے سلام نہیں ہوندا. اگلی بات
فرمایا نہ روٹی انہاں دے نال کھانی ہے تے نہ روٹی انہاں نوں پاؤنی ہے. آواز اچھی آؤ تے اگے ٹرو نا. نہ روٹی کھانی ہے تے نہ روٹی پاؤنی مطلب نہ کھلاونی ہے. اس تو بہتر ہے گلی دے کسے کتے نو پا دیا کر. سمجھ آئی نا بھئی اسے آبا نو تو نہیں نہ پونکدا. ایسے بندے نو نہ روٹی کھانی نہ کھلاونی. فرمایا انہاں نو سلام آکھنا نہیں, انہاں دے نال نماز پڑھنی نہیں. اگر او آکھن تو انہاں نو پڑھونی نہیں, مر جان تے جنازہ نہیں پڑھنا. ہمیں کہتے ہیں مولوی صاحب تم سلام نہیں لیتے, تم ان کے ساتھ کھانا نہیں کھاتے, وہ انسان نہیں. میں کہا انسان ہوں تو میرا نبی اے ہی فرماندہ. وہ انسان ہے ہی نہیں, وہ انسان ہے ہی نہیں. نہ رشتے دے مستحق, نہ سلام دے مستحق, نہ روٹی دے مستحق, نہ جنازے دے. فرمایا بیمار ہو جان تو پوچھڑ نہیں جانا. نہیں مولوی صاحب آتا اولا رکھو. میں کہا جی میں پاکاں رکھا ہے اونجی رکھ لین دے. اے ہون حدیث ہوئی یہ پوری. ہون بھی کوئی گستاخ ہوئے اہل بیت اور صحابہ دا تو رشتہ داریاں کریں. تھوڑا سا جاگو ہے, جاگو تھوڑا سا پکے ہو جاؤ. کنیاں حدیثاں ہو گئیں اونچی بولو. 9ویں حدیث پاک سماعت فرماؤ. آقا علیہ السلام کو پوچھا گیا ایو اہل بیتک احب الیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم, حضور یہ بتائیے آپ کی اہل بیت میں سے آپ کو سب سے پیارا کون ہے؟ ہوں میں کوئی نہیں آکھنا دیکھا تو سارے چس آ جانی. فرمایا میری اہل بیت تو ساری ہی پیاری ہے پر سب سے پیارا فرما الحسن والحسین, میں نے سب تو پیارا یا حسن ہے تو یا حسین ہے. سمجھ آ رہی ہے جناب؟ کنیاں حدیثاں ہو گئیاں, ترتیب تصدی رکھو. اچھا 9 ہو گئیاں. 10ویں حدیث پاک حضور دے صحابہ دے بارے. آقا علیہ السلام نے ارشاد فرمایا من اراد اللہ بہی خیرہ, اللہ تعالیٰ جس بندے سے بھلائی کا ارادہ کر لے, القی فی قلبہ حب اصحابی, اس کے دل میں اللہ تعالیٰ میرے صحابہ کی محبت ڈال دیتا ہے. جس بندے سے اللہ بھلائی کا ارادہ فرمائے. کنیاں حدیثاں ہو گئیاں. اوے بولو تیز. لو جی 11ویں اور آخری حدیث ادھر دیکھیے. نچوڑ دندہ پہ آجے نچوڑ. اگر یہ حدیث آپ یاد رکھ لینا تو انشاءاللہ میں گارنٹی دے نال کہنا پٹڑیوں نہیں لتھو گے انشاءاللہ اللہ دے فضل دے نال. سن لو تقریر تسا ساری سن لئیے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا من احبنی ومن احب اصحابی وازواجی واہل بیتی ولم یطعن فی احد منہم وخرج من الدنیا علی محبتہم کان معی فی الجنت یوم القیامت درجتی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا آخری حدیث اور 11ویں حدیث, اور یہ سارے بندے یاد رکھو گے. فرمایا جس نے مجھ سے پیار کیا, جس نے میری اہل بیت سے پیار کیا, جس نے میرے صحابہ سے پیار کیا, جس نے میری بیویوں سے رشتہ محبت و عقیدت رکھا. اور اگلے جملے تے غور کرے آجے, اے جڑا نکی نکی بکواس کر کے بعد رجوع کر دے نا پرچیاں تے, انہاں کمینیاں واسطے بھی پیغام ہے. یہ گل بڑی خاص جی. ہوں میرا یقین کرو میں ادھروں ٹھیک ہوں ایک باری تو مخارشت بڑی ہڑا آ جانی سی. چلو خیر آج تاری قسمت سیدھی ہوں میں کراں کی بہت ذرا. ہاں یہ جڑے وہ چبڑا مار کے کتے سے ابا اہل بیت پونک کے پھر جدو ویکھدے نے بھی ہوں لتریشن زیادہ ہونی تو تقریر تو کسی نہیں سدنا, ہم رجوع کرتے ہیں. انی دیا کہنے آکھیا پہلو پونک ہوئے مالکا نو. بابا خادم رضوی پھر سچا تے ہے, دور دور ہو کتیا مالکا نو پہ گیا. او بولو اے بابا سچا تے ہے نا. ہاں بابا سٹ کوئی ماردا سی آرشا گول گرا چڑھدا. سنو سنو جو میں بات کہہ رہا ہوں. جس نے مجھ سے محبت کی, میرے صحابہ سے, میری اہل بیت سے, میری بیویوں سے. اور ادھر دیکھو ساری زندگی ان کے خلاف کوئی جملہ نہیں بولا. اے شرط جی, ساری زندگی ان کے خلاف کوئی جملہ نہیں بولا اور انہی کی محبت پر فوت ہو گیا. فرمایا قیامت والے دن جہاں ہم ہوں گے وہاں محبت کرنے والے بھی ہوں گے. لو جی آ تکمیل جے اج دے اس موضوع دی آخری حدیث جڑی میں سنائیے.
ਇਹੀ ਮੈਂ ਜ਼ੇਨ ਬਣਾ ਕੇ ਆਇਆ ਸੀ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਾ ਛੱਡਾਂ। ਕਿੰਨਾ ਟਾਈਮ ਹੋ ਗਿਆ ਹੈ ਮੈਨੂੰ ਆਪ नहीं समझ आई भी ये किमें हो गया है। अल्लाह ताला खैर व बरकत अता फरमाए। दौरान गुफ्तगू मेरी ज़ुबान से कोई गलत कलमा निकला हो, मैं मुआफ़ी का तलबगार हूँ। अगर ठीक थे मेरा रब कबूल फरमाए। आमीन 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 व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। इंतजाम है पूरा, सब अब आप जो लंगर शिफ लैके जाए जे। एक शेर सलाम दोस्तों बाद इंशाल्लाह दुआ होगी। मुस्तफ़ा